نظر نہیں آندی اج تیرا ابو نظر نہیں آندا جنہاں نال پچھلے رمضان وچ بیٹھ کر کے تو سیریاں کھایا کردا سی رل کے افطاریاں کریا کردا سی اج رمضان آ گیا ہے پر ابو نظر نہیں آندا اج رمضان آ گیا ہے امی نظر نہیں آندی اج رمضان آ گیا ہے بہن نظر نہیں آندی اج رمضان آ گیا ہے سکا پرا ماں جایا نظر نہیں آندا اور لوگوں رمضان آندا جاندا رہ جائے گا پر نہیں آنا تی میں تی تو نہیں آنا رمضان آئے گا پر میں تو نہیں آواں گے لوگوں رب دا رمضان آیا ہے یہ میرے رب دا مہمان آیا ہے اتنے اندر احترام کر کے دی رمضان پاک نو لوگ رمضان مبارک دے اندر اللہ تو پیغام دینا ہے اللہ میں تیرا گناہگار بندہ موجود ہاں اللہ میں تیرا خطا کار بندہ موجود ہاں میں تیرے کولو گناہاں دے بورے لے کر کے آ گیا ہن میں اپنے اس پروگرام دے پہلے خطیب حضرت مولانا قاری محمد منظر اقبال فاروقی صاحب ان آگے گزارش کرانگا کہ وہ آن اور اپنے مسرور کن آواز دے اندر ساڑھے تک اللہ تے رسول دیاں باتاں پہنچان حضرت مولانا قاری محمد منظر اقبال فاروقی صاحب قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے بڑے ٹھلے ہو اگے تواڈے علاقے دی ماشاءاللہ ایڈی بڑی پہچان شخصیت حافظ رمضان محمدی صاحب ایڈے پیارے اشعار پڑھ رہے سی ادو ہی تسی چپ کر کے بیٹھے رہے ہون بھی جے تسی چپ کرو انے دور تو آن دے مہمان دا حق ادا نہ کرو پھر تواڈی مرضی ہے ذرا محبت نہ کہو نا سبحان اللہ ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے کھول کھول دین تے ایمانی دسیاں پڑھے پڑھے رب دا قرآن دسیاں زندگی دا فام تے شعور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے ہر گل دسی انہاں کھول کھول کے مٹھی جی زبان وچوں بول بول کے جیون داغا ایک ایک اصول دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے لاؤ سینے رب دا قرآن کٹ کے لاؤ سینے رب دا قرآن کٹ کے سٹ دو شرک دیاں جڑاں پٹ کے بدعت تو رہنا دور دسی گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی وہ ضرور دس گئے معزز سامعین حضرات ذی وقار اللہ رب العزت دا بڑا ہی نہایت فضل اور کرم کہ جس ذات نے رمضان المبارک دیاں مقدس اور محترم کڑیاں دے اندر اللہ نے اپنے گھر دا مہمان بنایا دعا کرو کہ اللہ پاک ساڑے ساریاں دا رل مل کے بیٹھنا اللہ قبول و منظور فرمائے میں بڑا بے حد مشکور ہاں اپنے برادر بھائی محترم جناب مجاہد اسلام صاحب محترم عثمان غنی اور دیگر انہاں دے دوست احباب مسجد دی انتظامیہ اور قاری صاحبان جنہ دی محبت اور پیار دے ذریعے اللہ دے گھر دے اندر قرآن و سنت دی محفل سجی اللہ رب العزت
تیرے گھر دے اندر جس مقصد واسطے اج دی محفل سجائی گئی ہے اللہ تو اپنی رحمت دے نال قبول و منظور فرما۔ آئیے حضرات دے دی وقار جو عنوان ذمہ لگایا گیا روزہ اور نماز جڑا بندہ نہیں پڑھدا اس بندے دا انجام کی ہے؟ روزہ نہیں رکھدا نماز نہیں پڑھ، ساڑھے معاشرے دا یہ المیاں بن چکے، روزہ رکھ لیا نماز جانے تے رب جانے، فجر ساڑی سو کے گزر جاندی ادو پڑھاں گے کہ جدو اکھ کھل گئی، زور دی نماز ساڑی کاروبار اندر، عصر دی نماز کاروبار اندر، مغرب دی ساڑی نماز افطاری اندر تے عشاء دی نماز بالاں بچیاں دے اندر۔ نماز دے نال ساڑا کوئی کنڈیکٹ نہیں، یاد رکھی روزہ جویں ضروری ہے ایویں نماز ضروری، جویں نماز ضروری ہے ایویں روزہ ضروری۔ اگر تیرے تے کوئی بیماری ہے تو مسافر ہیں تو بوڑھا ہو چکے ہیں، کوئی عذر ہے تیرا عذر ویکھیا جائے گا، شریعت پھر تینوں چھٹی دے گی روزے تے۔ اگر تیرے اندر کوئی عذر نہیں، صحت مند ہے، ہٹا کٹائیں، پھر تیرے تے روزہ لازم ہے، روزہ تیرے تے واجب ہے، ضروری۔ اللہ نے قرآن دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، او ایماندارو کلمہ پڑھن والے، اللہ نو منن والے، اللہ دے نبی نو منن والے روزہ رکھیے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں جدو رمضان المبارک دا چند نظر آ جاندہ آپ صلی اللہ علیہ وسلم کمر کس لیا کردے سن، مطلب تیاری آپ بھی جاگنا، اپنے گھر والے نو جگانا، حتیٰ کہ صحابہ کرام نو پیغام دینا میرے صحابہ رمضان المبارک دیاں سعادت دیاں گھڑیاں، رحمت دیاں گھڑیاں، بخشش دیاں گھڑیاں، برکت دیاں گھڑیاں آپ بھی جاگیے، اپنے بچیاں نو جگائی۔ افسوس اس گل دا ہوندا ہے آپ بھی ستا پیا، چودھری صاحب تے چودھری صاحب دے بچے بھی ستے، آپ بھی سحری ٹائم ستا ہے، بچے بھی ستے، گھر اندر پہ برکتی نہ آوے تی دس کی آوے کہ جس گھر دے اندر رب تعالیٰ نے فرمایا ہے کہ سحری دے وقت جو بندہ دعا کرتا ہے اللہ دی دعا نو رد نہیں کرتا۔ قبولیت دا وقت ہوندہ ہے، دعا دا ٹائم ہوندہ ہے، رب نو منان دا وقت ہوندہ ہے، سحری دا ٹائم، افطاری دا ٹائم، اسی اس وقت افطاری دے وقت ساڑا سفر اندر لنگ جاندہ ہے، گفتگو اندر لنگ جاندہ ہے، موبائل اندر ساڑا ٹائم پاس ہو جاندہ ہے، کھیل کود گیمہ دے اندر ساڑا وقت برباد ہو جاندہ ہے۔ مایا نہیں، سحری دے ٹائم، افطاری دے ٹائم فرمایا قبولیت دا وقت ہے، جو رب کو منگو گے میرا رب عطا کر چھٹے گا۔ حضرت جی روزے دی نماز دا آپس اندر گہرا تعلق ہے، روزہ رکھیں گا نماز ضروری ہے، جے نماز نہیں پڑھ سکتا تینوں بھکھیاں رہن دی کوئی ضرورت نہیں، جے نماز نہیں پڑھ سکتا تینوں پیاسیاں رہن دی کوئی ضرورت نہیں، جے نماز ادا نہیں کر سکتا تینوں منہ بند کرن دی کوئی ضرورت نہیں۔ نماز پڑھے گا پھر تیرا روزہ قبول ہوئے گا، جے تو نماز نہیں پڑھنی اللہ دی قسم ہے مسجد اندر بیٹھ کے کہہ رہی ہیں تیرے روزے دا مل نہیں جے پینا، 30 روزے رکھ لے، جے تو نماز نو جان بجھ کے لیٹ بھی کرے گا پھر بھی تیرے روزے دا مقصد پورا نہیں ہونا۔ نماز ضروری، نماز مومن دی پہچان ہے، نماز جنت دا ذریعہ، جنت دے اندر جان دا ٹکٹ ہے، یہ نماز نہیں ہے اللہ دی قسم تیرا روزہ بھی نہیں۔ اور ذرا توجہ کریے، تیرے سامنے چند ایک ذکر کریے کہ روزہ چھوڑن والے دے بندے دا کی انجام ہوئے گا۔ توجہ کیجئے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اگر کوئی سونڈ والا بھائی بیٹھا ہے یہ دی ایک دا بیس ختم کر دیو، ہے گا کوئی اللہ دے سپور دی ہے، چلو پھر میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان کردہ فرمایا کہ یا ایھا
الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العزت فرماندے نے اے میرا سونا محبوب پیغمبر ذرا اپنے گمتیاں نو پیغام سناو۔ اللہ جی کیڑا پیغام سنانا ہے؟ فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان دا دعویٰ کرن والے ہو کتب علیکم الصیام تواڈے تے اللہ پاک نے روزیاں نو فرض کر دیتا ہے جویں تواڈے تو پہلے لوگاں تے اللہ پاک نے روزیاں نو فرض کیتا ہے۔ فرمایا لعلکم تتقون۔ آؤ میرے محترم بھائیو رمضان المبارک دے روزے رکھیے تاکہ متقین بن جائیں، رمضان المبارک دا احترام کریے تاکہ تقوی اختیار کرن والے بن جائیں۔ سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ میرے محبوب پاک فرماندے نے جس بندے دی زندگی دے اندر رمضان آیا ہے انہیں رمضان دے روزے رکھے نے، اس بندے نے قیام کیتا ہے، اس بندے نے رمضان دا احترام کیتا ہے۔ فرمایا اللہ پاک اس بندے دی زندگی دے سارے گناہ معاف فرما دے گا۔ آؤ میرے محترم بھائیو ایک منادی کی اعلان کرتا ہے، اعلان کر کے آکھدا ہے او گناہگارا گناہ کرن والیا گناہ تو رک جا، او زنا کرن والیا زنا تو رک جا، رمضان المبارک آ گیا ہے۔ اللہ پاک نے رمضان دے اندر جہنم دے دروازے بند کر دیتے نے، وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمَ وَسُلْسِلَتِ الشَّيَاطِينِ۔ فرمایا او گناہگارا اللہ پاک نے شیاطین جکڑ کے رکھ دیتا ہے، او گناہ کرن والے رک جا، او زنا کرن والے رک جا، او شراب پین والے رک جا، او بدکاریاں کرن والے رمضان آ گیا ہے، اس رمضان دے اندر گناہ نہیں کرنے، گناہ نہیں کرنے۔ منادی اعلان کر کے آکھدا ہے او نمازاں پڑھن والے او تہجد تمام کرن والے زکات ادا کرن والے صدقے خیرات ادا کرن والے نیکی دے اندر ود جا۔ اللہ پاک نے فتحت ابواب السماء فتحت ابواب الجنہ، اللہ پاک نے آسمان دے دروازے تیرے واسطے کھول دیتے نے، اللہ پاک نے جنت دے دروازے ابن آدم تیرے واسطے کھول دیتے نے۔ نیکیاں کرن والیا اگے ود جا، اللہ پاک نے تیرے واسطے جنت بنائیے۔ آؤ ذرا توجہ کریے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وہ بندہ بے نصیب ہے، وہ بندہ تباہ و برباد ہو جائے گا جدی زندگی دے اندر اللہ پاک رمضان لے کر کے آئے گا، اس رمضان دا احترام نہیں کرے گا۔ فرمایا کہ اللہ پاک نے جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک لے آیا ہے وہ بندہ اپنے گناہوں دی بخشش نہیں کروا سکیا۔ فرمایا وہ بندہ برباد ہو جائے گا، وہ بندہ ذلیل ہو جائے گا، وہ بندہ خوار ہو جائے گا۔ لوگوں رمضان آ گیا ہے، اپنے رب نو منا لئیے، اپنے رب نو راضی کر لئیے، اپنے رب نو منائیے۔ جج
مندا جے اپنے رب نو منائیے قیام اللیل کر کے رب نو منائیے تہجد دیاں نمازاں پڑھ کے اپنے رب نو منائیے فجر دی ظہر دی عصر دی مغرب دی عشاء دیاں نمازاں پڑھ کے تے اپنے رب نو منائیے اپنے رب نو راضی کرنا ہے اپنے پروردگار نو راضی کرنا ہے حضرت جی سہریاں افطاریاں ماڑیاں بدیاں دیاں کروا کے اپنے اللہ پاک نو راضی کر لئیے لوگ رمضان آیا ہے اتے اندر اپنی بخشش کروانی ہے اپنے رب کے معافیاں منگنیاں نے اللہ میرے کلو گناہ ہو گیا ہے اللہ میرے کلو غلطی ہو گئی ہے تیرے تو علاوہ کوئی معاف کرن والا نہیں اللہ رحمتاں والا مہینہ آ گیا ہے اللہ برکتاں والا مہینہ آ گیا ہے اللہ بخشش والا مہینہ آ گیا ہے اللہ تیرے کرم دی فضل والا مہینہ آ گیا ہے اللہ میں گناہگار تیرے کلو معافیاں پیا منگنا وا اللہ تو مینوں معاف کر دے لوگو جدو اللہ پاک کلو بندہ کلیاں بہ کر کے معافیاں منگدا ہے میرا رب معاف کر دین والا ہے میرا رب در گزر کر دین والا ہے ایک باری میرے رب دے در تے آتی صحیح نا اپنے رب کلو معافی دا سوال دی کرنا میرا رب معاف کر دے گا اب ذرا دوسری حدیث سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انج کر کے میرے کلو جمعے والے دن جبریل آتا ہے میں منبر دی سیڑھی تے پیر رکھیا ہے میں پہلی سیڑھی تے قدم رکھیا تے آمین بولیا ہے دوسری سیڑھی تے قدم رکھیا تے آمین بولیا ہے تیسری سیڑھی تے قدم رکھیا ہے میں آمین بولیا ہے حضرت جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار پوچھ دے نے جمعے تو با اللہ دے نبی جی پہلی دفعہ وے گیا ہے منبر تے پیر رکھے نے تی آمین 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 دیا اللہ جی الفاظ آئے نے فرمایا اللہ دے نبی جی کی وجہ فرمایا سونے ہو میرے کلو جبریل آیا ہے فرمایا چیتی زندگی دے اندر رمضان آ گیا ہے وہ بندہ رمضان دے وچے روزے نہیں رکھے گا فرمایا بندہ برباد ہو جائے گا بندہ ذلیل ہو جائے گا بندہ برباد ہو جائے گا لوگوں جنہوں میرا نبی برباد کر دے وے نا جتے بارے میرا نبی بول کے کہہ دے وے وہ بندہ خاک آلود ہو جائے گا وہ بندہ برباد ہو جائے گا یہ رمضان آیا ہی اتے اندر معافیاں منگ لے یہ رمضان نصیب ہو گیا ہی اپنے رب کے تو بات ہے ہو جا اپنے مغلے دے اندر نظراتی مارنا کئی جتے تینوں بندے نظر آن گے جڑے پچھلے رمضان اندر تے موجود سن آج جو بندے نظر نہیں آ رہے آج انہا صفحہ تے نظر تے مارنا جڑے پچھلے رمضان دے وچ انہا صفحہ تے بے کر کے اپنے رب نو منایا کر دے سان ایتے کلو کر کے تی نماز آدھا کریا کر دے سان آج بندے نظر نہیں آ رہے آج اپنے گھراں وچ نظر تے ماریے آج تیری امی نظر نہیں آندی آج تیرا ابو نظر نہیں آندا جنہ نال پچھلے رمضان وچ بے کر کے تو سہریاں کھایا کردا سی رل کے افطاریاں کریا کردا سی آج رمضان آ گیا ہے پر ابو نظر نہیں آندا آج رمضان آ گیا ہے امی نظر نہیں آندی آج رمضان آ گیا ہے بہن نظر نہیں آندی آج رمضان آ گیا ہے سکا پرا ماں جایا نظر نہیں آندا اور لوگوں رمضان آندا جاندا رہ جائے گا پر نہیں آنا تی میں تی تو نہیں آنا رمضان آئے گا پر میں تو نہیں آواں گے لوگوں رب دا رمضان آیا ہے یہ میرے رب دا مہمان آیا ہے اتے اندر احترام کر کے دی رمضان پاک نو لوگ رمضان مبارک دے اندر اللہ تو پیغام دینا ہے اللہ میں تیرا گناہگار بندہ موجودا اللہ میں تیرا خطا کار بندہ موجودا میں تیرے کولو گناہاں دے بورے لے کر کے آ گیا اللہ تو مینوں معاف کر دے سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انج کر کے میں اپنے گھر دے اندر ستا پیا تے انج کر کے آسمان تو فرشتے آئے آ کر کے فرشتے مینوں اٹھا کر کے خواب اندر لے کے جا رہے نے میں ایک جہنم دا مندر
رہا ہے اس جہنم دے اندر بڑی چیخو پکار دی آواز پہ رہی ہے. پھر اگے مینوں لے کر کے فرشتے جاندے نے, میں ویکھیا ہے الٹا کر کے کئیاں بدبختاں نو اللہ پاک نے لٹکایا ہویا ہے. میں پوچھیا جبریل پیاریا مینوں دس کیڑے بدبخت نے؟ فرمایا پیاریا محبوب تہاڈی امت او لوگ نے جڑے رمضان المبارک دے افطاری تو پہلے پہلے اپنے روزے افطار کر لیا کردے سن. فیصلہ بادیا ذرا غور تے کرنا, اللہ پاک نے انہاں نو الٹا لٹکا چھڑیا ہے جڑے بندے افطاری تو پہلے روزے افطار کر لیا کردے سن. تصور تے کرنا, ذرا غور تے کرنا, اج جڑے بندے ہٹے کٹے ہو کر کے تے روزے تو دور ہوندے نظر آندے نے, بہانے بناندے نظر آندے نے, ہیلے بناندے نظر آندے نے. حافظ صاحب سر اندر پیڑ پہ گئی ہے, حافظ صاحب جی پیٹ اندر مرداں پہ گئیاں نے, روزہ نہیں رکھیا جاندا. یاد رکھ لے کل قیامت دا دن ہوئے گا, بغیر عذر والے نو اللہ جہنم دا ایندھن بنائے گا. اس بندے نو اللہ پاک جہنم دا ایندھن بنائے گا جہدی زندگی دے اندر رمضان المبارک آیا ہے اس بندے نے قدر نہیں کیتی. صحیح بندہ سلامت, کوئی تھے میچ ہوئے نا ساری رات جوان کھڑا رہے گا, کوئی کم کاج ہوئے سارے دن کھڑا رہے گا, جدو روزے دی واری آئے گی حافظ صاحب جی شوگر ود جاندی, بی پی لو ہو جاندہ ہے, میرا بلڈ ود جاندہ ہے. بہانے بنانے ہیں لوگو, اے رمضان المبارک ہے, اللہ سارا کچھ جاندہ ہے کہ بندے نو کیڑیاں کیڑیاں مرضاں نے. لوگو روزہ سائنسدان تی یہ بھی کہندے نے کہ جڑا بندہ کینسر دا مریض ہے وہ روزے تی رکھے, رمضان ایڈا شفا ہے, روزہ ایڈا شفا ہے کہ اللہ پاک اس بندے دے کینسر دی مرض ختم کر دیتا. اسی سمجھ دے نہیں یہ رمضان المبارک ہے, یہ دا احترام کریے, روزہ رکھ کے احترام کری, نمازہ پڑھ کے احترام کری. حضرات دی وقار توجہ کرنا, غور کرتے ہیں جانا. میں جنہ باتاں دا ذکر کر رہی ہوں, فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ رب العزت فرماندے نے میرے بندیوں تواڈے تے اللہ پاک نے روزے فرض کر دیتے نے. روزہ رکھے گا اللہ پاک کل قیامت والے دن, روزے نو اللہ پاک زبان دے گا, تیری شفاعت کرے گا اللہ کے تیرا بندہ سارے دن بھکھیاں تے پیاسیاں رہیا ہے, اج میں دی شفاعت پیا کرنا. اللہ روزے دی گل من لے گا. اللہ فرمائے گا میرے فرشتیوں جنت دا جڑا دروازہ بابو سون بنایا ہے, اس بندے نو اس دروازے دے ذریعے انو جنت مہمان بنا دیو. آؤ ذرا توجہ کریے, رمضان المبارک آیا ہے, ادھے اندر روزے رکھنے نے, ادھے اندر اپنے رب نو منانا ہے, ادھے اندر صدقے خراج کر کے اپنے پروردگار نو راضی کرنا ہے. لوگوں اسی رمضان المبارک دے اندر بہانے بنانے آفے جی کہ میں روزہ رکھ لیا میرے پتر دا کی بنے گا, آفے جی میں روزہ رکھ لیا میریاں دیاڑیاں نہیں لگن گیاں, آفے جی میں روزہ رکھ لیا میرے کولو مزدوریاں نہیں ہونیاں, آفے جی میں روزہ رکھ لیا میرے کولو کاروبار نہیں ہونا, آفے جی میں روزہ رکھ لیا میرے کولو آفے جی روزیاں روٹیاں کمائیاں نہیں جانیاں. آج وقت ہی میرے امیریا جنہ پترہ دے پیچھے لگ کے تی روزے چڈی پھرنا ہے, جنہ بیویاں دے پیچھے لگ کے رمضان المبارک دے روزے چڈی پھرنا ہے. ایک وقت آئے گا اے تیرے بچے بول کے کہن گے انہاں دے نال بابے نال میرا کوئی تعلق نہیں. اللہ دا قرآن اعلان کردا ہے, فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. کل قیامت دا دن ہوئے گا, تیرا پتر تیرے تو جدا ہو جائے گا, جدی
جیڑی وجہ کر کے اج رمضان دے روزے چڈی پھرنا ہے تیری بیوی تیرے تو دور ہو جائے گی جس دے پیچھے اج رمضان المبارک دا احترام کرنا چڈی پھرنا ہے اے رمضان المبارک اتے اندر روزے رکھ کے تے اپنے رب نو راضی کرنا ہے تاں ایک اللہ والا آکھدا ہے حشر دے دن دل سخت گھبراونا حشر دے دن دل سخت گھبراونا بہنا تے بھائیا دوستا نہیں آونا حشر دے دن دل سخت گھبراونا بہنا تے بھائیا دوستا کم نہیں آونا روزہ تے قرآن آوے جاوے جند گول دا ہسی تیرے یاری ایسا روزہ تے قرآن آوے جاوے جند گول دا ماہ رمضان آیا رحمتاں دی جول دا روزہ تے قرآن آ کے بندیاں گھبراوی نا ہنسی تیرے یاری ایسا کوئی غم کھاوی نا حشر دے دن دل سخت گھبراونا بہنا تے بھائیا دوستا کم نہیں آونا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو نہ تیریاں بہناں نے کم آنے نہ تیریاں بیریاں نے کم آنے نہ تیری ماں نے کم آنے نہ تیرے باپ نے کم آنے رمضان المبارک ہے اتے اندر روزے رکھ لے اپنے رب نو منا میرا رب راضی ہو جائے گا روزہ رکھ کے تی رب دی نماز ادا کر لے روزہ رکھ کے تی میرے رب دے فرض ادا کر لے روزہ رکھ کے اپنے رب کو معافیاں مانگ لے او اللہ پاک دا قرآن سنیے فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشرہ یوم القیامت یاما کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو نبی نہ کر دے گا جیڑا دنیا تے رہ کے تے میرے رب دی نماز والا ذکر نہیں سی کردا کل قیامت دا دن ہوئے گا اللہ اکھاں تو نبی نہ کر دے گا کل قیامت دا دن ہوئے گا اے بمبا بول کے آکھے گا لما حشرتنی یاما اللہ آج میرے نل کی بن گیا ہے اکھاں تو نظر کچھ نہیں آندا اللہ بول کے آکھے گا بندیاں دنیا تے رہ کر کے تو مینوں بھول گیا ہے تے اج میں رب تینوں بھلا چھڑیا ہے دنیا تے رہ کے تو مینوں چھڑ دیتا ویکھیے نا یہ رمضان المبارک ہے رب نے سانو کہا ہے کہ روزے رکھنے اسی رکھ رہے ہیں یہ رکھ رہے ہیں یہ نماز ادا کر رہے ہیں ویر جی تو خوش نصیب ہیں تو عزت والا ہے مقام والا ہے شان و شوکت والا ہے یہ تو رمضان المبارک دے روزے نہیں رکھ رہا تو نمازاں ادا نہیں کر رہا پھر اپنی فکر کر وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا اللہ پاک اس بندے دی معیشت نو تباہ و برباد کر دیندا اج اسی روندے پھردے ہاں کماندے بڑے ہاں ایک وقت ہوندا سی ساڈا کلا بابا کماندا سی 8-8 10-10 جی کلیاں بہ کے کھا لیندے ساں پھر بھی اودیاں روزیاں اندر برکتاں ہوندیاں ساں اج 10-10 جی کمانے ہاں ایک ماں باپ نو روٹی نہیں دئی جاندی اج پورا گھر دا خاندان ٹبر کماندا ہے پر کہ اپنے ماں باپ نو روٹی تک نہیں کھلا سکدے سارے کمانے ہاں پھر جی مہینہ ختم ہوتا ہے تو اسی ویکھنے ہاں جی لے جی اینا کمانے ہاں نظر ہی کچھ نہیں آندا وہ دی مین وجہ ہے کہ اسی رب دا ذکر نماز نو چھوڑ دیتا ہے جدی وجہ کر کے اللہ نے ساری معیشت نو تباہ و برباد کر چھڑا وقت نماز ادا کریے رب دا حکم جو ہے فرمایا نماز ادا کریا کرو میں اللہ پاک تہاڈی معیشت نو بہتر بنا دے گا اسی نماز ادا کریے تے اللہ پاک ساری معیشت نو ٹھیک کر دے گا
حضرات دیواگار توجہ کرنا فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا اللہ پاک تیری معیشت رو برباد کر دے گا جے نماز نہیں پڑھے گا اللہ پاک تیرے مال نو برباد کر دے گا آؤ دوسرا مقام اللہ دے قرآن دا سنیے فرمایا کَلَّا اِذَا بَلَغَتِ التَّرَاقِيَ وَقِيلَ مَنْ رَاقَ اللہ رب العزت فرماندے نے جدو اللہ پاک بے نماز بندے دی روح نو قبض کرے گا لوگو بے نمازی بندہ بڑا گندا بندہ ہے تی بڑا ذلیل بندہ ہے بڑا خوار بندہ ہے یہ بندہ تباہ و برباد ہو جائے گا آؤ ذرا سورۃ القیامہ 29واں پارہ تی اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقیہ وقیل مغراق وظن انہ الفراق انج کر کے آسمان تو روح گڈن والا فرشتہ آ گیا ہے آ کر کے پیروں والو جان پیا گڑدا ہے جان گڑدیاں ایتے حلق اندر آ کے جان رک گئی ہے فرشتے تھپڑ مار دینے تی بول کر کے آگ دینے اخرجو انفسکم آج آپ ہی اپنی جان گڑ کے بکا آج آپ ہی اپنی روح گڑ کے بکا آج آپ ہی اپنی جان گڑ کے بکا دنیا تے رہ کر کے تی اپنے آپ نو بڑا سردار تی بڑا چودھری تی بڑا سردار کلواندہ رہ گیا ہے آج آپ ہی اپنی جان گڑ کے بکا دنیا تے رہ کے بڑا غرور کردہ رہ گیا ہے دنیا تے رہ کر کے بڑا تکبر کردہ رہ گیا ہے آج آپ ہی اپنی جان گڑ کے بکانا فرشتے تھپڑ مار دینے تی بول کر کے آگ دینے اخرجو انفسکم آج آپ ہی اپنی جان گڑ کے بکا جڑے ماں باپ تے بہن پرانے کول کھڑے نے کی پیا بندہ کردہ فرمایا والتفت الساق بالساق اے پنڈلی نال پنڈلی پیا ماردہ ہے اپنے پیر پیا گلاندہ ہے کول کھلوتے اک دینے وکیلا من راک جاؤ کوئی دم کرن والا بلا کر کے لے آؤ رہا کوئی پھکا والی سرکار لے کر کے آؤ رہا کوئی حکیم تا کوئی ڈاکٹر لے کر کے آؤ ماں رو پے گی تیرو کر کے آگ دیئے بول میرا پترا بول میرا لگتے جگر ایک تیرے جملے تو تیری ماں دنیا دیا دولتا قربان کر دے گی میرا پترا کی ہو گیا ہے آج تیرے کلو بولیا نہیں جاتا کون تسے مانو آج تیرا پتر کا وقت آ گیا ہے جتو دنیا کدی واپس نہیں آیا کر دی ماں رو پہن دیئے رو کر کے آگ دیئے میرے پترو جلدی کرو ڈاکٹر نو بلا کر کے لے آؤ نا جلدی ڈاکٹر آ گیا ہے آ کر کے نبض پکڑ لیا ہے تی ماں رو کر کے آگ دیئے ڈاکٹر جی کوئی تا انجیکشن ہوئے گا کوئی تا ٹیبلٹ ہوئے گی جدے نال میرے لال دی جان بج جائے گی کوئی تا ٹیبلٹ ہوئے گی جدے نال میرے پتر دی زندگی بج جائے گی ماں رو کے آگ دیئے پراوان فون کر کے دس دنے جڑے بیچارے پردیس اندر تکے کھاندے نے جڑے پردیس اندر اپنی زندگی گزار دینے پران فون کر کے آگ دائے ویریا تیرے ویر دی زندگی وفا نہیں کر دی جلدی دوڑ کے آ جا پھر پہنا نفون ہو جاندے نے میری یہ پہنے ویر دی زندگی وفا نہیں کر رہی جلدی واپس مڑ کے آ جا پہنا روندیاں پرا فلاں دیاں نتی پرا پیڑیاں نال پیا ایڑیاں مردہ ہے پنڈلی نال پنڈلی رگڑ دا پیا ہے ماں رو رہی ہے ڈاکٹر آ گیا ہے
हकीम आ गए ने, दम करन वालियां सरकारां आ गई ने, घर अंदर डॉक्टर भी मौजूद है, हकीम भी मौजूद है, दम करन वाला कारी साहब भी मौजूद है। डॉक्टर पिछे हो गया है, कारी साहब पिछे हो गए ने, रो पैंदी है मां दी मां बोल के आखदी है डॉक्टर जी सारी दौलत लगदी है ते लग जावे, मेरा पुत्र बचड़ा चाहिए। कारी साहब जिन्ने पैसे बोलोगे कोई इंज दी पढ़ाई कर दियो जिदे नाल मेरे पुत्र दी जान बच जावे, कोई इंज दा दम कर दियो जिदे नाल मेरे लगते जिगर दी जिंदगी बच जावे। मां रो रो के सिसकियां ले ले करके आखदी है काश मेरे पुत्र दी जिंदगी वफा करन वाली बन जाए। कोल भैणां भी खड़ियां ने, भैणां भी रोंदियां ने ते रो करके आखदियां ने भाईया तेरियां खुशियां वेखणियां सन, वीरिया तेरियां बरातां वेखणियां सन, भाईया तेरी खुशियां दे वक्त वेखणे सन। अज अपनियां भैणां नूं जुदाइयां दे करके टुरिया है, अज अपनियां भैणां नूं छड्ड करके टुरिया है। बुढ़ा बाप बोल करके आखदा है मेरा पुत्रा मैं ती गूड़ तेरियां पैसियां ते बड़े ऐश करने सन, अज बाबे बुढ़े नूं किते सहारे छड़ के टुरिया है। लोगों जिंदगी वफा नहीं करेगी, एड़ी नाल लेड़ी पिया रगड़ जाए ते डॉक्टर बोल के आखदा है मां जी कि जिदियां गल्लां पे करनी है जिस कियारे नूं पानी लग गया है तू दुनिया कदी वापस नहीं आया कर दी। हुण दुआ करना दुआइयां दियां लोड़ां कोई नहीं मां जी, बाबा जी दुआइयां दियां लोड़ां कोई नहीं, इत्ते दुआवां दियां लोड़ां पै गईयां। आखिरी कियारे नूं पानी लग गया है, हालांकि अंदर आके जान फस गई है। मां रो के आखदी है मेरा पुत्रा केड़ा गुनाह करता रह गया है, केड़ियां गलतियां करता रह गया है जिसकी वजह करके आज मेरे पुत्र की जान आज हलक अंदर आके फस गई है। आसमान तो आवाज आती है मैं दसना के अल्लाह दी बंदिए तेरा पुत्र केड़ा गुनाह करता रह गया है, केड़ियां गलतियां करता रह गया है। एक दम फरमाया फला सद्दका वला सल्ला वलाकिन कज़्ज़बा वतवल्ला, एक नमाज नहीं सी पढ़दा दूजा झूठ बोलिया करदा सी। इत्ते किसे नूं कह दईए आओ यार नमाज पढ़ के आइए, जवाब आंदा है मेरे कपड़े खराब है। आंदा कि नहीं आंदा कि असी किसे लंघ टप लईए ते असी किसे नूं कहिए कि यार नमाज दा वक्त हो गया है आओ नमाज पढ़ के आइए, जवाब की आंदा है मेरे कपड़े खराब। झूठ होया कि ना होया? ये चौधरी साहब कोल पूछिए नमाज वास्ते कपड़े खराब ने, इनू कोई खाण पीण वास्ते दावत दे दियो, ये कपड़े भी बदल जाते हैं, इहदा टोर टुरण भी बदल जाता है, इसकी सेहत भी ठीक हो जाती है। खाण पीण वास्ते सब कुछ ठीक है, नमाज वास्ते सब कुछ खराब है। ये जिहदे बंदियां नूं अल्लाह पाक इबरत दी मौत देगा। फरमाया कि बे नमाजी बंदे दी जान हलक अंदर आके रुक जाएगी, रोएगा चीखेगा पुकारेगा पर यदि चीख सुनने वाला कोई नजर नहीं आएगा। आज वक्त बेनमाजिया नमाजी बन जा, आज वक्त रोजे रखन वाला बन जा, आज वक्त जिन्नियां नमाजा छड़ियां गईयां रब कोलू पक्की सच्ची तौबा कर ले, अल्लाह पाक तेनू मुआफ कर छड़े। हजरात दीवाकार तवज्जो करना गौर करदिया जाना। एक अल्लाह वाला की आखदा है ओ सुन बे नमाज़ा तेरे की पल्ले आ, ओ सुन बे नमाज़ा तेरे की पल्ले आ, जाना तो कबरी हेठे 3-4 फुट थल्ले आ, कबर गांधेरी उथे रहना तू कल्ले आ। हजरा जी कबर अंदर कलिया जिंदगी गुजारनी है, कबर अंदर कलिया रहना, उस कबर वास्ते सकून लेना चाह रही है। नमाजी बन जा, नमाज पढ़ने वाला बन जा, ता अल्लाह वाला कदा है कबर गांधेरी उथे
वक्त गवा के कल नू ना रोवी इत्थे वक्त गवा के एक दिन हिसाब देना अल्लाह नू जाके सदा हमेशा रहना नाई सोना बे नमाजा तेरे की पल्ले आ जाना तू कबरी घेठे तीन चार फुट थल्ले आ अल्लाह अकबर अल्लाह मेरे मोहतरम भाइयों दुनिया छड़ जाना है आज ना सही कल वक्त आएगा हर बंदे ने दुनिया छड़ के टुर जाना है नमाज पढ़िए नमाजी बन जाइए आओ जरा तवज्जो करिए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा नमाज पढ़ेगा कल क़यामत दा दिन होएगा अल्लाह पाक इस बंदे नु जन्नत दा जेड़ा दरवाजा रब ने बाबू सलाम बनाया है अल्लाह इस बंदे नु बाबू सलात वाले दरवाजे तो गुजारेगा गुजार करके फरमाएगा बंदिया तेरे नाम रब ने जन्नत लगा छड़िए नमाज नमाज तो बगैर गुजारा नहीं नमाज पढ़िए हजरा जी साड़ियां नमाज़ां दा फायदा उदों होएगा जदों असी कबर दे थल्ले चले जावां मट्टी दे थल्ले 3-4 फुट असी जदों थल्ले होवांगे उदों सानू पता लगेगा कि साडी फजर दी नमाज दी औकात की साडी जोर दी नमाज दी वैल्यू की असर दी नमाज दा मकाम की है मगरिब दी नमाज दा फायदा की है इशा दी नमाज दी असमत की है सानू उदों पता लगेगा अजे तो सानू कोई पता नहीं है वेखो केडा वड्डा पिंड है रब ने तुहाडा इंतखाब किया अपने घर दे अंदर रब ने बिठाया है कितनी इज्जत कितनी शान और शौकत वाले हो ये तुसी खुश नसीब जे कि जिस जात ने तुहानू अपने घर दा मेहमान बनाया कोई बंदा एवें आंदा है किसी दे घर आंदा मेहमान ही आंदा है ना अपना ही आंदा है प्यारा ही आंदा है ना तुसी रब दे प्यारे जे इस वास्ते रब ने तुहानू अपने घर दा मेहमान बनाया हजरात दीवागार तवज्जो करना गौर करदिया जाना मैं जिन्ना बातों का जिक्र कर रहा मेरे मोहतरम भाइयों नमाज तो बगैर गुजारा कोई नहीं नमाज तो बगैर चारा कोई नहीं नमाज पढ़ेगा तो अल्लाह कामयाबियां अता कर देगा नमाज पढ़ेगा अल्लाह पाक जिंदगी बरकत वाली अता कर देगा नमाज पढ़ेगा अल्लाह जिंदगी इज्जत वाली बना देगा नमाज पढ़ेगा तो अल्लाह पाक तेरी उम्र लंबी कर देगा और नमाज पढ़ेगा अल्लाह कल क़यामत वाले दिन कबर कल क़यामत वाले दिन अल्लाह तेरे वास्ते हिसाब आसान कर देगा नमाज तो बगैर गुजारा कोई नहीं है आओ जरा तवज्जो करिए मैनू एक इमाम दा कौल याद आया है आओ जरा तवज्जो करिए इमाम दा नाम हज़रत अवाम बिन हौशम रहमतुल्लाह अलैह फरमांदे ने इंज करके मैं किसे काम दे गरब दे नाल दूसरे पिंड दे अंदर जा रही थी रास्ते दे अंदर जांदियां एक कब्रस्तान आंदा है ती कब्रस्तान विच लंघ होया है मेरा कब्रस्तान दे विच गुजर होया है मैं वेखिया एक बंदा है कब्र दे विचों निकलदा है ओदी शक्ल गधे दी तरह है ओदी शक्ल खोते दी तरह है ओदी शक्ल गधे दी नुमावे हज़रत जी ओदा सिर गधे दी तरह है ओ 3 बार रिंगदा है गधे दी तरह 3 बार आवाज़ लगांदा है आवाज़ लगा करके फिर कब्र दे अंदर वापस टुर जांदा है मैं जा रही हूं हज़रत जी मेरे वल तवज्जो करिए हाफिज़ जी दा दीदार करिए जरा तवज्जो मेरे वल रखिए मेरी आखिरी गुफ्तगू आखिरी कलमात मैं तेरे को इजाजत चाहवां आओ जरा तवज्जो करिए इमाम जी फरमाते ने मैं पता लैन वास्ते नाल वाले पिंड अंदर टुर जाना मैं पुछना लोगो मैनू दसो ती सही ये मंदिर कीए मैनू दसो ती सही ना ये मुआजरा कीए असर दा टाइम है ती
دی قبر پڑ جاندی ہے وچ مردہ پیر آندا ہے او دی شکل بھی گدے دی طرح ہے او گدے دی طرح آوازہ لگا کر کے پھر دوبارہ قبر دے اندر ٹر گیا ہے امام علاقے والیاں نے دسیا ہے امام جی او بندہ بدبخت ہے او بندہ ظالم ہے ایک دماغ نو بول بول کے آگیا کر دی میرا پترا نماز دا ٹائم ہو گئی میرا پترا رب بلا رہی ہے میرا پترا رب دیاں وعداں پیاں پیندی نہیں ماں نو آکھیا کردا کی کدے دی طرح گنگ دی پئی ہے کی کدے دی طرح بول دی پئی ہے اے وجہ ماں نو جڑا بدبخت جدے الفاظ بول گیا اللہ نے قیامت تک عبرت دا نشان بنا دیتا ہے لوگوں نماز پڑھیے نماز تو بغیر گزارا کوئی نہیں تا اللہ والا کیا کہتا ہے اللہ اللہ کری چلی مسجد آ رب دی نماز پڑھے بندہ رب دا ایک تو اڈا سپیکر ساتھ نہیں دیندہ تی دوجیا میرے پرا میرا ساتھ نہیں دیندے محبت نہ کہو نا سبحان اللہ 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 کری چلی مسجد آ رب دی نماز پڑھے بندہ رب دا تیرے لیو رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی سونیاں سونیاں گورا تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھے بندہ رب دا اللہ اللہ کری چلی مسجد آ رب دی نماز پڑھے بندہ رب دا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو جیڑا بندہ نمازاں پڑھدا ہے او بندہ میرے رب دا ہو جاتا ہے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے اللہ پاک اس بندے تے اپنی رحمت عطا کر دیندا ہے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے او تے میرا مالک فضل کر دیندا ہے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے او تے میرا رب کرم کر دیندا ہے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے اللہ پاک اس بندے دی زندگی دے وچوں اللہ شر ختم کر دیندا ہے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے کل قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک اس بندے دا چہرے نو روشن کر دے گا جیڑا بندہ نمازاں پڑھدا ہے اللہ قبر دا سکون عطا کر دے گا جیڑا بندہ نمازاں پڑھدا ہے اللہ قیامت والے دن میرے نبی دی شفاعت دا حقدار بنا دے گا جیڑا بندہ نمازاں پڑھدا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نبی پاک دے ہاتھ مبارک دے وچوں اللہ اوزے کو زرد پانی نصیب کر دے گا جیڑا بندہ نمازاں پڑھدا ہے کل قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک میرے نبی دا جنت دے اندر اللہ گوانڈ عطا کر دے گا لوگوں نماز تو بغیر گزارا کوئی نہیں نماز تو بغیر چارہ کوئی نہیں نماز پڑھے گا اللہ دنیا دی بھی عزت دے گا کل قیامت والے دن اللہ آخرت دی بھی عزت دے اللہ تاج پہنا چھڑے گا اللہ پاک لو دعا ہے جو کوئی سنیا سنایا میرا مالک میرا خالق میرے سمیت سانو سارے نو دے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو یہ رمضان دا تعلق نماز نالے نماز دا تعلق روزے دے نالے روزہ رکھیں تے نماز ضروری ہے نماز پڑھ تے روزہ ضروری ہے یہ نماز نہیں پڑھے گا روزہ نہیں رکھے گا میرے محترم بھائیو اسلام دے 5 ارکان نے انہاں دے وچوں یہ 2 ارکان نے جیڑا بندہ انہاں ارکاناں دے وچوں ایک ارکان دا بھی بائی کارڈ کر دے وے میرا ایمان ہے وہ بندہ مسلمان نہیں ہو سکدا میرے نبی دا امتی نہیں ہو سکدا اج وقت ہے نماز ادا کریے جنہاں دے پیچھے لگ کے اپنے بچیاں دے پیچھے لگ کے زور مغرب عشاء فجر برباد کیتی پھرنا ہے کل قیامت والے دن انہاں نے تیرا ساتھ نہیں دینا آپ بھی نمازی بن اپنے بچیاں نو نمازی بنا آپ بھی مسجد اندر اپنے بچیاں نو بھی مسجد دے اندر لیا آپ بھی پہلے صف دا نمازی بن اپنے بچیاں نو بھی پہلی صف دا نمازی بنا تاکہ تو فوت ہو جائیں تیرا پتر تیری جگہ تے بہ کے نمازاں پڑھیا کرے تے فوت ہو جائیں تیرا پتر ہاتھ چک چک کے اپنے رب اگے تیری مغفرت دا سوال کرے تو فوت ہو جائیں تیرا پتر سجدے وچ سر سٹ کے بول کے کہے اللہ ایتھے میرا بابا نماز پڑھدا رہ گیا اللہ میں اپنے بابے دی جگہ نو زندہ رکھے ہی اللہ تو میرے بابے دے
قبر والی زندگی سکون والی بنا دے اللہ میرے بابے دی قبر تے کروڑا رحمتہ دے لوگو نماز تو بغیر گزارا نہیں روزے تو بغیر گزارا نہیں اللہ پاک کو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ سانو سارے نو دے عمل کریں توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ بہت ہی احسن انداز دے اندر بیان فرما رہے سن اللہ رب العالمین انہاں دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ہن